تے ناظرین، اسلام آباد وچ مذاکرات دے دوجے ممکنہ دور لئی تیاری جاری اے۔ دارالحکومت دی سیکیورٹی نوں ہائی الرٹ کر دتا گیا۔ امریکی وزیر جنگ دا کہنا اے کہ ایران نے معاہدہ نہ کیتا تے اوہنوں پہلے نالوں وی ودھ برے حملیاں لئی تیار رہنا چاہیدا اے۔ آباد وچ ایران امریکہ مذاکرات دا ممکنہ دوجا دور، دارالحکومت وچ سیکیورٹی ہائی الرٹ۔ ذرائع دے مطابق حساس مقامات تے ریڈ زون لئی سیکیورٹی انتظامات مکمل کر لتے گئے نیں۔ ریڈ زون وچ غیر متعلقہ افراد دا داخلہ روک دتا گیا اے۔ اسلام آباد وچ کالے شیشے والیاں گڈیاں یا شیڈ دے استعمال تے ہور سختی کر دتی گئی اے۔ نال ہی پنجاب توں اضافی نفری وی اسلام آباد بلا لئی گئی اے۔ امریکی وزیر جنگ نے واشنگٹن وچ نیوز بریفنگ دوران آکھیا، ایران نے معاہدہ نہ کیتا تے پہلے نالوں ودھ برے حملے کرن لئی تیار۔ جوائنٹ چیف آف سٹاف ڈین can نے آبنائے ہرمز دی ناکہ بندی دا نقشہ وکھایا، جیہدے وچ ناکہ بندی پاکستان تے ایران دی سرحدی حدود توں عمان تک ویکھی جا سکدی اے۔ گزشتہ روز ترجمان وائٹ ہاؤس کیرولائن لیوٹ نے آکھیا سی، مذاکرات دا دوجا دور پاکستان وچ ہو سکدا اے۔ پاکستان نے اس پورے عمل دوران بہت شاندار ثالثی دا کردار ادا کیتا اے۔ اسی پاکستان دی دوستی تے اس معاہدے نوں حتمی شکل دین دیاں کوششاں نوں بہت سراہندے ہاں۔